بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا الله لعلكم تفلحون. نحمد الله ونعبده ونسأله ونقول له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا فريق له ولا وزير له ولا بدر له ولا عذر له ولا شطر له ولا كفل له ولا مسن له ولا مسين له ولا كفين له ولا مشير له وحده لا ولد له ولا بلد له ولا ولد له ولا مولود له وحده لا مقابل له ولا موازن له ولا مساوي له ولا مشاور له وحده منفردا ذو الجلال لا شريك له في قدرته العظمى وبطاقته الكبرى وبشوكته العليا والعظمى واليمنى في الكائنات. ثم نشهد أن سيدنا وسندنا محمدا إمامنا وعالمنا وفاضلنا أشرف الخلق عند الله وأطهر الخلق وأنور الخلق بالكمال محمدا ومنورا ومكرما ومعظما ومحترما في الكائنات محمدا حسينا وجميلا ونعيما وحبيبا وكريما محمدا إماما عادلا نبيا مرسلا بإذن الله نسأل الله ونقول له اللهم صل على نبينا وهبينا وأنورنا محمد اللهم صل على حسب محمد ونسب محمد جذب محمد
وكسب محمد اسم محمد وجسم محمد وعلم محمد وحلم محمد اللهم صل على نذر بصر محمد فطر فقر محمد سفر حضر محمد هنين بدر محمد شفع ذكر محمد وروضة قبر محمد اللهم صل وسلم وانعم وبارك على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. الحمد لله تینوں اٹھائی گئی تھی آواز کھول تو موبائل تے کہ منو لگو اینا الحمدللہ اللہ ذل جلال والاکرام دی مہربانی اور اللہ دی ہی تائید و توفیق نال اللہ دے فضل و کرم نال ماہ رمضان دے اندر پھر اس مبارک اور بابرکت گھڑی دے اندر اس دن دے اندر اللہ دے اس عظیم شان گھر دے اندر پھر بڑی خدمت عالیہ دے اندر حاضر ہون دا موقع نصیب ہوئے دعا فرماؤ سادا اے بیٹھنا اللہ نو منظور ہو جائے اللہ سانو ساڈے اعمال دے اندر اخلاص اور حسن نیت عطا فرمائے کیونکہ اخلاص اور حسن نیت تو بغیر کوئی عمل اللہ دے ہاں قابل قبول نہیں ہوتا ماہ رمضان ویسے تو انسان دی ساری تربیت کرتا ہے جسمانی بھی روحانی بھی اور یہ صحت بھی دونوں پہلو نال دیتا ہے جسمانی بھی اور روحانی بھی کئی بیماریاں ہوتی ہیں کئی مضر جراثیم ہوتے جڑے روزے رکھن نال سڑ ویندے ختم ہو ویندے میدے اور جگر دی تا بہت ہی اچھی دھلائی اور صفائی ہوتی ہے اور نال نال روح دی بھی دھلائی ہو جاتی ہے کیونکہ روح طاقتور ہوتا ہے یہ جسم کمزور ہو تے جے چنگے تاں وچ ایڈا ہوئے تا بس دل دوتے بھی بوجھ ہوتا ہے زیادہ کھاون نال دل اور روح جڑا ہے یہ بوجھ محسوس کرتا ہے پھر کیا ہو سی نیند دا غلبہ ہو سی لوگ روزہ رکھ دن تے اس انداز نال نہیں کہ ساتھی کوئی تربیت یا کوئی پریکٹس یا ہو جائے کوئی بہتری بلکہ بس روزہ جو ہے تو رکھنے لئی چنگا تول کے کھاؤ کہ کھولنے لئی چنگا مانڈ کے کھاؤ کسرا کٹ دے مطلب جڑا آپ فائدہ روزے دا وہ ختم چلو ثواب تو ہو گیا جڑی تربیت آئی اللہ تیار کرنا چاہتا ہے مومن نو ہر اوکے سوکے ویلے واسطے وہ کم کوئی نہ رہے چنگے پراٹھے کھاتے روزہ رکھنے نہیں کوئی ڈمبا دہی دبی چاڑ لیا نال نال مڑ ہاتھ جڑا ہے کورے دا یہ لسی دا گلاس لاپ کے بیٹھ ہے بھئی یا اذان آمیں لگ سی تمہیں یہ نوی چھاپ لے گا
ہٹاؤ میرے سامنے چکو سی ایک تا ایک کھمبا لگا کھلوتا
چلو بندہ چھوٹا جی لا لیندا ہے فرمایا یہ روزہ تیری تربیت کردا ہے اس مہینے تربیت کرا لو تھوڑی جی شے نال روزہ کھول لیا کرو تھوڑا نمک چکھ لیا پانی پی لیا دو تر کجوراں کھا لیا سکون نال نماز پڑھی ہولے ہولے جسم نال ہولے پیٹ نال سکون نال نماز پڑھی نماز تو بعد کوئی ذکر کر کے ٹر پھر کے کوئی ادا پھلکا کوئی روٹی ایک کھا لئی کوئی اکل ہول برن لگا گیا کرو یہ نقصان ہوتا ہے بد ہاضما بھی ہوتا ہے دل دے وچ اور جگر دے وچ بھی چربی چڑھ ویندی ہے جڑی مختلف بیماریاں یکدم تھانوں پتا ہے نا یہ جس ویلے روزہ رکھتے ہو میدے دے وچ انتہائی ہیٹ اور گرمی ہوتی ہے انتہائی ہیٹ اور گرمی ہوتی ہے جڑی بزر جراثیم نو ساڑ دیندی ہے ٹھیک تے جس ویلے اگ بھڑکی ہوئی ہوے نا تے اوتو یکدم پانی سٹو پانی سٹو دھواں اٹھدا کہ نہیں اٹھدا اٹھدا ہے نا ایو دھواں جگر تے دل نو برباد کرے گا اس واسطے ایک تا زیادتی چھنڈی شے استعمال نہ کیتی کرو روزہ کھولن ویندے نیم گرم پانی نال روزہ کھول لے کھجور نال زیتون دے تیل دی ایک چمچی پی لئی یہ شہد خالص پہ ہے ہوتی ایک چمچ پی لو یک دم ٹھنڈائی اندر نہ پائی کرو ورنہ بہت سارا نقصان ہو سکتا کہ تھوڑا کھاتا کرو تو ہی گوٹے چھوڑ بو چھوڑ چھوڑ مسیح تے گوٹے پہ نہ پیندے دے مسیح چھوٹی ہوئی یہ بڑی ہوئی عزت تے احترام ساری نہ برابر ہوتا ہے ایک قوم آئی اللہ کمال کرتا ہے پچھلیاں قوم وچوں پچھلی قوم ہکا ہی ہے ساری دا کٹھا ہی نام ہے بنی اسرائیل کسے دے وچ 1,23,999 نبی ہے ایک دور ہے نا دکے اللہ فرمایا ہی تو سا شرارتا کرے سلطا سدن فی الارض مرت ہے دو ویری کرے سو تے دو ویری کاٹی میں پیج کٹوائی سا تے کٹوائی سا کاف نہ بولے اور دسو قرآن کدی پڑھیا نے فرمایا قضینا الی بنی اسرائیل ہم نے یہ فیصلہ ان کی طرف بھیج دیا تھا کہ لتفسدن فی الارض مرتین تم علاقے میں دو بار فساد مچاؤ گے ولتعلن علوا کبیرا اور بڑی شیخی اور آکڑ کرو گے یہ سر تسیں یہ کرنا ہے نا یہ دو میری مختلف موقع تھے کئی سالہ دے وچ وقفے نال اساں بھی تواڈی پنج کٹے سائیں تے اج کٹے سائیں کہ او وقت یادگار بن گئی جڑا رب دی کتاب تے رب دے رسول تے ایمان دا دعویٰ رکھ کے پھر کرے بدماشیاں تے بد کرداریاں اللہ فرماندا ہے او مینوں چنگا نہیں لگدا تانوں کتنی فضیلت دتی کیا علا فیکم انبیاء وجعلکم ملوکاں تاں وچ میں نبی وی بھیجے تاں بادشاہ تاں وی دتیاں بنی اسرائیل نوں تے جے پھر وی تساں کرو نا دولتیاں کڈھو تے پھر وی تساں میرے احکام دی کرو خلاف ورزی تے اے دعوے کوئی نہیں کہ نہ نو ابنا اللہ و احبا ہو اسد اللہ دے بڑے قریبی ہیں جو نبیوں دی اولاد ہیں اسد جی بنی اسرائیل تے یعقوب علیہ السلام دی نسل ہیں کوئی نہ نسل تے حسد تے نسب میں کبھی نہیں ویکھے میں لوگوں دے عمل تے کردار دے تے فیصلے کردا ہوں نا اگر تو سب بگاڑ مچایا پھر تہاڈی ایسی لٹریشن ہوئے گی جڑی دنیا دی یاد رکھی جائے اور قرآن پڑھ کے دیکھو کہ اللہ نے پھر کیتا بھی نہیں ہے اللہ دا اذا جاء وعد اولاهما جس لے پہلا موقع آیا نا تو سا کیتی ہے شرارتا تے توحیدی چھوڑی تے شرک تے کفر تے ظلم تے زنا سود کھاونا حرام کرنا جادو کرنا اللہ دا باسنا علیہم عباد اللہ حبی باس شدید فجاسو خلافت دے یار اسی وقت نسل جائے مجوسی تے کافر بادشاہ نو تانو تے مسلط کیتا تواڈے گرت لڑے تواڈی چادر چار دیواری دی حد تک کیتی تواڈے مال لٹ لے بیت المقدس گرا دیتا تو رات دیاں تختیاں توڑ دتیاں جڑا
اج تابوت سکینہ والا جے وچ موسی علیہ السلام دا چوہا تے سوٹا تے بہت ساری نشانیاں او وی چا کے نال لے کے گئے تانوں نتیجہ کی نکلیا کئی سو سالاں تک پھر تساں دنیا دے نقشے دے تے عزت دار قوم دی حیثیت نال نہیں اُبھر سکے مٹھیاں مٹھیاں تقریرا سننیاں سوکھیاں بیٹھے ہو تو انتظار ہے بولیو ریکڈے نے سور لے تھے ایکاؤں جو حفیم ہی ہے دیتی گئی سور علی جی میں باڑا نہیں ہوں باڑے تو بغیر مجھ نہیں مل گئی مڑ کے کریم دا مجھے کٹا ہوں دا وہ دل بھوں بھر کے تیر کو کھلا رہے تو انہوں کیسے دیں دے مورا ہاں کوئی نہ کوئی شہر دکھا کے تیر چوں نہیں لتر لگے تے اگلے بڑے جا سو خیلا لگ دے یار حویلی اچھے اس تو بعد کئی سال گزر پھر وقت آیا حضرت یرمیہ علیہ السلام کوئی سو سال نہ تو بعد جس لئے آیا وقت اس لئے اگلی نسل بھی آ چکی ہائی میدان دے اندر تے انہاں نوں او سارا پچھلا وی چیتا وی ساڈے وڈکے نال ہی انہاں یا ساڈیاں عورتاں ساڈے جوان اہم انہاں آکھیا بھئی بدلا لینا چاہیدا ہے تے غیرت کرنی چاہیے نبی کول گئے اے باسلنا ملک النقاتل فی سبیل اللہ ساڈے واسطے کوئی نہیں دنیاوی بادشاہ مقرر کرو جے دی سپہ سالاری اچ اساں اللہ دے راہ جہاد کرنے اپنا بدلہ لینے ہیں اخرجنا من دیارنا و ابنائنا ساڈے پتر ساڈے گھر اجاڑے گئے تے اللہ دے اس نبی نو انہاں دی عادت دا پتہ آنا فرماون لگے اے میرے دسو حل اسیتم ان کتب علیکم القتال اللہ تقاتل یہ بھی تو ہو سکدا ہے کہ میں اللہ نو آکھاں بھائی انہاں دے واسطے جہاد اجازت فرما تے تساں اسے اکو اسد کریں دے نہیں کیونکہ موقع تے مقرن والا کام اس قوم وچ آئی انہاں کہ نہیں مالنا اللہ نقاتل فی سبیل اللہ ہمیں کیا ہے کہ ہم نہیں لڑیں گے اللہ کی راہ میں وقت اخرجنا من دیارنا و ابنائنا بڑا ظلم ہوا ساڑھے سال اچھا چلو ٹھیک فلما قتب علیہم القتال تولوا الا قلیلا جلے اللہ کا ٹھیک اور فرض ہے اس نے منہ پھیر کے پیچھے ہو پھر وقت آیا جڑے بچ گئے انہاں کہ جی اساں چلو کرنے آئے اللہ دے نبی فرمایا اے ودے پیو تالوت عام مومن آئی اے تالوت ودے پیو اینو اللہ نے تہاڈا سردار مقرر کیتا ہے جویں اے ایم سی نوں نے تسا جہاد کر او غریب بندہ ہن اس نے آکھے لگے جناب اے تالوت کیویں حقدار ہے ساڈا سردار بنن دا اساں اے دے نال زیادہ ہیں حقدار اساں پیسے والے وی آئے بڑے اعلی نسل تے وی آئے اور اساں مطلب وڈے وڈے دولت مند لوگ آئے اس غریب نو ساڈے اوپر تو سردار بنا دیتا اللہ دے نبی فرمایا در حقیقت تواڈے واسطے اینو اللہ چونے آ سبحان اللہ تے زاد ہو بستن فل علم وال جسم علم کی جو سارے نال زیادہ ہے تے جسم دے وچ وی لڑائی لڑن واسطے وی یہ پہلوان ہے لہذا اینو جسمانی روحانی دوویں فضیلت حاصل ہیں اے تہاڈا سردار ہو سبحان اللہ ہو گیا جی ٹھیک ہے تے ابو مقابلہ چ کون ہے مجوسی بت پرست قوم جالوت کافر مقابلے چ او تے کول لکھاں لشکر ہے کئی لکھ لشکر اتنا بن کے لڑنا ہے اپنے علاقے تو باہر نکل کے رستے دی دریا بھی آتا ہے اللہ نے بھی کمال کیتا ہے جس لیے نکلے نا تالوت دے نال کے لوگ نکلے جہاد واسطہ اس ویلے اللہ پہ فرماندا ہے فلما فصل تالوت بجنودہ
جڑے حضرت تالوت نکلے لشکر لے کے اس ویلے قوم نو فرماویں لگے ان اللہ مبتلیکم بنہرن اللہ تنو ازمائش دے اندر پاون والا ہے اس دریا دے بارے من شرب منه فإنه ليس مني ومن لم يطعمه فإنه مني جڑویلے سفر کردیا دریا نو اساں عبور کرنا ہے خبردار اُدے وچوں پانی کوئی نہ پیوے پانی کتنے میل سفر گرمی کر کے بھجنا ہے تے اُتھے تترے لگی ہوئی ہونی فرمایا پانی نہیں پیونا جڑے بندے نے اُدے وچوں پانی پی لیا او دا میرے نال تعلق کوئی نہیں رانا تے جے نہ پیتا او میرا ساتھی تے جماعتی اے ہاں الہ گٹ پانی دا بھی ڈکیندا انہاں دے کول روپے نہیں ڈکیندا یہ امتحان ہوندا ہے پانی نہیں پیونا کھانا نہیں کھاونا اللہ اکبر إلا من اغترف غرفة بيده الله فمن فشربوا منه إلا قليلا منه سارے پی لیا لمے ہو کے پیتا چنگا ٹیک لا کے پیتا چنگے دریا عبور کر لیا اور سامنے آ گیا
کے اے لشکر یہ میرا لڑنا لکھاں دی تعداد اچ اے ہم تھوڑے باقی تمان تے لمے پے جان کہ تے اے اے تے تھوڑے ان جڑے سمجھو بھئی روزے لا رہا جنہ پانی نہیں پیتا تے او تو کھن مان تے پے جان نا او جڑے تھوڑے ہن انہاں تے اے تے بڑا لشکر اے اے تے جی لکھاں دا لشکر اے قالوا لا تقتلن اليوم بجالوت وجنوده اکھ لگے جناب حضرت جی سردار جی اج اسا انہاں دے نال لڑن دی طاقت نہیں رکھدے اسا انہاں دے نال اج نہیں لڑ سکدے اسا تھوڑے آئے اے زیادے ہیں نال ساڈے کولوں اتنا ساز و سامان تے اسلام ہی نہیں انہاں دے کولوں سامان وی اے تے اسلام ہی لیا لالا ہتھیار سنبھالی رکھ اللہ اگر تو آپ نکل ہتھیار میں آپ بنا لے سا تو ہمت نہ کر تیرا اپنے نفس تے قابو ہی کوئی نہیں تیرا کاروبار تیری اولاد تیری ادوار تیرا مال تیری دولت تیری کھڑی تے رسا گھر تے تیرے پیچھے دھوئی رکھنا ہے تو ایک واری نکل تے صحیح بات کم من فیات قلیلت غلبت فیات کثیرت بإذن اللہ اللہ فرمان لے جڑے ویلے انہاں نے اپنے ساتھیوں نوں حوصلہ دتا پر سارے حوصلہ پکڑ گئے چلو یار ٹھیک نکلنے آئے لڑنے آئے اللہ فرمان لے ولما
لشکر لکھاندا اے اتو ہزاراں دا اے جڑے ویلے سامنے آئے اس ویلے پھل کے دعا منگ لگے فرمایا ربنا افرغ علينا صبرا اللہ اج تیرے ولوں سانو بڑی ہمت تے حوصلے دی لوڑ افرغ علينا صبرا صبر اونوں ملے جنوں تو دے اللہ کہ تو حوصلہ نہ دیوے تے وڈے وڈے ٹھٹل میدان چھوڑ ایندن افرغ علينا صبرا سانو اللہ صبر دے حوصلہ دے وثبت اقدامنا تے پیر جمائی رکھے اساں لڑ لڑ کے شہید تھی ونجو پر پیچھا نسن نہ سانو دےوے سانو اگے انہاں دے لشکر دے ونجن دی توفیق دےوے اللہ صبر دے اقدامنا فنصرنا على القوم الكافرين الله ده جڑے لے انہاں میرے کولو صبر منگیا میرے کولو حوصلہ منگیا میرے کولو ہمت منگی اللہ اسا اڑے آئے تو ہمت دے اساں کمزور آئے تو حوصلہ دے اساں تھوڑے آئے تو لڑن دا جوش تے جذبہ دے ربا اساں مر ونجائے کٹی ونجائے شہید پاوے تھی ونجائے کدی دشمن نو کنڈ دے کے نسن نہ دے افرغ علينا صبر کیڑا حوصلہ
اللہ فرماندا ہے جڑے ویلے او بھوکے تسے لو اے پتہ نہیں پیاس لگی ہوئی جاندے انہاں پانی پیتا جینا پیتا ہی تو مان دے پے او بیچارہ ہے کہ او جویں زمین تے پھیرن والا ہوندا ہے او کے سڈے تو ایک تسو ہاتھ ہوندا تے دو بول مول ہوندا ہاں ماں دا پے لمے اے تھوڑے کھلن الا قلیل منھم تے تسے کھلن اللہ لوگ کہ غلط ہے تے سانو حوصلہ دے کہ اج اس دشمن نو اللہ فرماندا ہے جڑے ویلے اینیا اپنے آپ تے کنٹرول کرن ان میرے دین دی خاطر میدان دے اندر آون والے کہ ویلے میرے کولو این طرح حوصلے تے ہمت منگ دے اوے ول میں جڑیاں ہمت تے طاقت ہیں آخر کہیں دے واسطے رکھیاں ہوئیاں اللہ تیرے کئی کھاتے پورے کر دے سبحان اللہ اللہ فرماندا فاعظمہم باذن اللہ میری مرضی نال میری مشیت نال میری طاقت نال انہاں نے انہاں تھوڑیاں نے زیادیاں نو شکست دے دتی وقتل داؤد جالوت حالانکہ اتلے پہاڑ دے بکریاں لے کھلوتے آن پتلے جے نوجوان یارہ بیران ٹوٹل سارے حضرت داؤد علیہ السلام باقی تے لڑ دے کھلن اے آتے ہیں تساں ذرا کمزور ہو تو سب بکریاں سنبھال کھلو ہو اے تلے دامن تے کھلن پہاڑ دے پچھوں اگو لڑائی پہ ہو دی او جالوت اتے اپنی مخصوص چھتری ہو دی آج سرداراں دی او پہاڑ دی چوٹی کے پیچھے تو پیچھے خطرہ بھی کوئی نہیں داؤد علیہ السلام نے او جڑا ہوندی نو کھبانی کیسے دیندے ہو یہ تے چنگا چمدا چموٹا ہوندا ہے چٹا گیا ایک تو نہیں نا او گلیل او نا ایک کھبانی جڑی ہوندی اے تے جیڑا سارا پتھر پایا نا تے چنگا تجربہ نشانہ ہی بڑا سوادی ائی تے جیسے لے مارے او خود سیدھا او نو لگا نا بجالی ہوندی پاٹ گئی جلے مر گیا چھتری ڈٹھی ڈنڈا جھنڈا گر گیا اس لے کو نہ تے لشکر دی بد دلی پھیل گئی کافر اگو تو مومن پیچھے تلوارا ہو گئے اللہ دا مال ایڈا اللہ دا منصوبہ اپنا ہی ہوندا ہے اللہ نے اس بہانے داؤد علیہ السلام نو اس قوم دا بادشاہ بنا دیا تے پھر اللہ نے اپنا نبی بھی بنا دیا قتل داؤد جالوت جڑے ویلے مارے اللہ فرماندا ہے وآتینا اساں کتاب دتی علم دتا حکمت دتی وعلمہ مما یشاء صبروا وصابروا او مومنو تو سبھی ڈٹ کے
رہ کرو وصاب روح ایک دوئے نوی تلقین کیتی کرو ڈٹ کے رہنی وانا پہ تو لگے رہو تیاریاں دے اندر ایک دوئے نال رب کے دے اندر بھی رہ کرو وتق اللہ كورا زیادہ شور مچائندا ہے وہاں تے ہوندے نا سیانے لوگ دشمن کے شور سے ہمارے زور کا پتہ چلتا ہے بھئی دشمن شور کتنا مچائندا ہے زیادہ مچائے تو سمجھو دھک ٹھیک لگ گیا دھکا مطلب ہے ٹھیک لگ گیا تو دشمن زیادہ کتنا شور مچائی تھی نا تسیں سمجھیا ہے ساڈا نشانہ بالکل ٹھیک لگا انہیں جگ انہیں شور شرابا قرآن کے پیدا ہے ذرا مثال سنو اللہ دی اندل من السماء ماء توجہ یہ وہ نہیں جڑی تو سب دے سنی ہو اللہ فرماتا ہے اندل من السماء ماء فصالت اودیتم والوادیاں نالیاں وڈے نالے دریا نہرا اپنی اپنی چڑھائی دے مطابق وہے پیاں اس پانی نو لے کے جتنا کہندا وایا اتنا پانی سمایا انہیں نا انہیں تے کرو حفیظ اللہ خانی آیا بیٹھا میرے پترے مجھ سے پیچھا بہندے ہو ہمیشہ سبحان اللہ فرمایا جڑا ویلے سمائی ہوئے جی تھوڑی ایک کوئی پگو نالا تے دو اوے دریا ہوں وہ نالا آکھے میں بھی دریا تر آرام سکون نال وہاں ان تے نہیں ہو سکتا یہ تے جتنا جس کا ظرف ہے اتنا خاموش ہے انہی ہے کہ نہیں جتنا ہاں کھلا اسی اتنا صبر تے حوصلہ اسی جتنی تھوڑی جی سینی ہو سی تے تھوڑا جی ہاں وہ ٹان ٹان زیادہ کرتے تھے یہ شور زیادہ مچائی تھی فرمایا پانی آیا نالی اندر وچ کے دریا وچ ہن ہویا کہ فاطمہ نسیلو زبدر آبیا ول جگ بنی ٹکرایا پانی ਕੇਵਲ ਪਾਣੀ ਜਿੱਥੋਂ ਜਿੱਥੋਂ ਲੱਗਦਾ ਗਿਆ ਕੱਖ ਕੰਡਾ ਵੀ ਨਾਲ ਚੈਂਦਾ ਗਿਆ ਇਹ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਹੈ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਹੌਲੀ ਸ਼ਹਿ ਜਿਹੜੀ ਹੁੰਦੀ ਏ ਪਾਣੀ ਦੇ ਉੱਤੇ ਉੱਤੇ ਆਉਂਦੀ ਇਹਨੇ ਇਹਨੇ ਤੇ ਕਰੋ ਗੱਲ ਸਮਝ ਆਉਂਦੀ ਪਈ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਅੱਲਾ ਕੈਸੀ ਮਿਸਾਲਾਂ ਜੱਟਾਂ ਵਾਸਤੇ ਦਸੀਆਂ فاحتمل السيل سبد الرابيا يعني جگوں دی اے اوتاں دی کک کنڈے وی اوتاں دے اے تے پانی جیڑا اے تلے ہوندا اے کک کنڈے اوتے ہوندا اے پانی تلے ہوندا اے جگ اوتاں دی پانی تلے ہوندا اے پر اے مینوں دسو جتن نو فیضا جگ نال ہوندا اے یا پانی نال ਹੁਣ ਜਦੋਂ ਉੱਤੇ ਚੜੀ ਹੋਈ ਕੱਖ ਤੇ ਕੰਡੇ ਵੀ ਉੱਤੇ ਲੁੜ ਗਏ ਆਂਦੇ ਐ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਕਲਾਲਿਕਾ ਯਜ਼ਰਬੁਲਲਾਹੁਲ ਹੱਕ ਵਲ ਬਾਤਿਲ ਅੱਲਾ ਹੱਕ ਤੇ ਬਾਤਿਲ ਦੀ ਇੰਨੀ ਮਿਸਾਲ ਬਿਆਨ ਕਰਦਾ ਹੈ ਬਜ਼ਾਇਰ ਹੱਕ ਤੱਲੇ ਮਾਲੂਮ ਹੁੰਦਾ ਹੈ باطل دی چر چر اتے لگی ہوئی ہوندی شور شرابا اتا مچیا ہویا ہوندا ہے آل دہائی مچی ہوئی ہوندی ہیں جب کہ او ار نہیں ہوندی ہیں اللہ فرماندا فا امر رب دو فا یذهب جفا جڑی جھگوں دی ہوا نال سورج دی گرمی نال او تا سک گئی تے مک گئی وا امر
فرمانا ہے کیڑی جھگ ہوندی ہے اوتے ہوا نال وی اوتے بلبلے پھٹ گئے دھوپ نال وی جھگ سُک گئی واما ما ينفع الناس جڑا انساناں نو نفع دیون والا ہوندا ہے ایم کو سو فی الارض او زمین دے گھڑیاں دے اندر دریاواں دے اندر اونے موجود رہ ویندا ہے چپ کر کے لڑدا رہ ویندا ہے تے لوکاں دیاں کھیتیاں نو آباد کردا رہ ویندا ہے سبحان اللہ جنہ کچھ کرنا ہوندا ہے وہ حال اندے پیندے وہ چپ کر کے کر دیندے اندن جو کچھ کرنا ہوندا تے جھگ جڑی ہوندی ہے اللہ کا ختم ویکھو جی معاملہ کیویں بنیا جگ تے بڑی نکلی ای تو 1100 بندہ ہوئے تے دوویں پاسوں 311 ہوئے کیسے حال ہے ایک پاسوں 1100 ہوئے 1300 ہوئے 900 ہزار تے دوویں پاسوں 300 نال ہی گھٹ ہوئے 311 جگ جیتی یا اصل جیتیا اصل جیتیا بولو اصل ککھ تے کنڈے جیتے کہ اصل جیتیا اللہ اکبر ویلا آ گیا جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسد 300 یارا ہے تے او تو ساڈے نالوں 3 گنا نالوں وی زیادہ ہیں اللہ دا کوئی فکر نہیں بالا صبر فرمایا بالا اچھا جی اللہ کو دعا منگی اللہم ان تہلک ہذہ العصابۃ اے میرے ربا جی آج اگر اے مٹھی بر اٹھائی مک گئے فلن تعبد فی الارض ابدا ول تیری اس دھرتی دے اوتے سچی کھری عبادت کہ نہیں کرنی اللہ فرماندا ہے میں قبول کر لئیے تہاڈی دعا انہاں نو ون کے آکھو آ مومنو کیا اے کافی نہیں علی یکفیکم ایں امیدتکم ربکم کیا اے کافی نہیں کہ تہاڈا رب تہاڈے اتے ہزار ترائے ہزار فرشتے نازل کرے ایک ہزار نازل کرے پانی سڈے نال
ساڈی نصرت نو نازل کر دے سبحان اللہ تسا تے ہزار 3000 میں 5000 نہ دے میرے کول کوئی کمی ہے فوج دی میرے لشکر نو اللہ دے فرشتیاں نو جاندا ہی کوئی نہیں لا یعلم جنود ربک الا هو مگر تسا حوصلہ تا کرے تو تے تا نا حوصلہ تے صبر اے مومن دا پہلا ہتھیار ہے ڈٹ جائے اللہ دا تو ڈٹ ون فتح شکست اے میرا اختیار ہے اے تیرا اختیار نہیں تیرا اتنا اختیار ہے کہ سامان ہیت بھاوے بے سرو سامانی تو میدان جا رہا روزہ کھولن دا تیرے کول سامان ہے یا نہیں ہمیں پانی دا گلاس ہی روزہ رکھن واسطے تیرے کول پراٹھے کوئی نہیں رات والی پروتھی روٹی پئی تو رکھ لے اگاں تیرا اجر جانے جنت جانے تے میں سبحان اللہ اللہ اکبر جلے نکلے اوے 311 او 1100 نو اگو لائی ودیا تو انہیں ایک صحابی آتا ہے میں جو ایک مشرق کو ودا مطلب ہے دیا تھے ہاتھ پیر بریندا تھے میں اسے جو آنکھیں چھ رکھ کے تھے مغرور اندھے دوڑے آنا میرے پہنچن تو پہلے ہو کی گردن لٹھی پہ آئی میرے کن میں جواز آئی یا رسول اللہ لڑائی دے دوران کے کوئی بھی آتا ہے اکبر یا حیزوم بدر ہاں جی اللہ اکبر کامیابی ملی ہے کہ نہیں استجاب لکم ربکم منی ممیدکم بے الف من الملائکت مردفین لیکن اللہ تک گل یاد رکھ لو وما جعلہ اللہ اللہ فرماندا ہے میں یہ خوشخبری بنائی آئی تہاڈے واسطے تاکہ تہاڈے دل مطمئن رہن جو سکھلے کوئی نہیں لیکن حقیقت دے اندر فرشتیاں دے واسطے اندر بھی کچھ نہیں ہوندا ومن نصر الا من عند اللہ فرشتے بھی مشکل کشا کوئی نہیں فرشتے نو تے ناوا دا پتہ آدم علیہ السلام نا دسے ان تے فرشتے آ کے سانو پتہ کوئی نہیں لہذا فرشتے دا کوئی اعلی مقام تڑے نال ویادہ کوئی نہیں او فرشتے نو حاجت روا نہ من لے آئے فرشتے نو مشکل کشا نہ من لے آئے کوئی جڑا سنے وکھیا مقابل وچ رکھے جو فرشتے دی حاجت روا وَمَنْ نَصَرُ إِلَّا مِنْ عِنْدِ اللَّهِ وَإِمْدَادَ دِي جَكْرِ سَرْكَارِ قَلُو وَفَرِشْتَ دِي بھیجن والا کونے امدادہ دے بڑھ والا کونے نُسْتَ دے بڑھ والا کونے اور تھوڑے انو اتھا بڑھ والا کونے تھوڑے انو زیادہ دے غالب کرن والا کونے جڑے کمزور تے ہیرے ہوئے انہاں نو سنبھالن والا کون لہذا دل چھوٹا کرن دی لوڑ ومن نصر الا من عند اللہ ایں مدد کتھوں آندیاں
ساڈے کینوں نہ رہیا کرو چوریاں کہندے اگے پھیلاؤ ہاتھ کہندے اگے پھیلاؤ ایم سس کلا ہو بے ذل فلا کا شفا له الا هو کھلوتا دھوندا ہے قبر دے اوتے میری سندا نہیں تیری مڑیندا نہیں اس موئے ہوئے دی نہیں مڑیندا تے اے جڑا 6 فٹ دا کھلوتا ہے پوری تھال کھیر دکھا کے اے دی جڑے سندا ہی نہیں او خدا دے بندیا او تا شیطان دی وی سن لیندا تو او دے نال زیادہ گناہ گار ہے شیطان آکھیا انویرنی الا یوم یبعثون مینوں مہلت دے قیامت توڑی میں تیرے بندیاں نوں ونجاونا اللہ تے اس نے مہلت دتی ہے تو آنا میں سر کول لے کے پے توڑی ہونے غار ہاں تو اس ملعون نال زیادہ خودے غار ہیں ایڈا حقیر تے پھیڑا کیوں سمجھیے رہی اپنے آپ نوں تے گل سن غفور غفار غفار دا مانا ہوندا ہے گناہگاروں کو معاف کرنے والا تے تو کی بلا ہے او تینوں پتہ ہے میں میں معاف کرا تو منگ میں تیری جھولیاں بھرا تو رب دی بیزتی کرے نا انا میری سندا ہی نہیں اے رب دی توہین ہے کہ نہیں اے مایا کھلو منگنا چھڈ تے جیندے نال دل لا او تھوڑے نو وتاون والا ہے او اجڑے نو وساون والا ہے او بڈھے نو تارن والا ہے او خالی جھولیاں بھر کے بکھاون والا ہے زکریا علیہ السلام نو 120 سال دی عمر دیتا ابراہیم علیہ السلام نو 97 سال دی عمر دیتا 120 سال تے 97 سال اتنا صبر ساڈے کول ہوندا نہیں 5 سال 2 سال 10 سال ایک تا جڑیاں سسو ہوندیاں اے اوہی سر کھا ویندیاں پتراں دے میرا تے شوق آئی کہ پوترا پوتری ہو گیا بھائی نہیں جی ہوندا پیا تا خدا مت مڑ دینا تے دو ہی چکر نہیں نے آئے او اس غریبڑی دا اوہی ساتھ ہی کی رکھ دی اینو اے ہوش نہیں رہندا جو کدا ہی تو ہی نو ہاں ہے کہے دی اج سس سے تے کدا ہی تو ہی نو ہاں ہے نا تے تیرے نال بھی تیری سس اینے کریا تا اج تو اس گانے تے نہ بیٹھی ہوے آ نا تے کرما لیا کہے تو دی دھیدیاں وی تلیاں لگن دے تھوڑا جیا کہہ لے روٹی ٹکر وچ لون زیادہ ونج پیا کو مرچاں زیادہ یا کوئی کسے نے کوئی کو گیو دا کوئی چواکا وٹی پیا جتا دی ساڈے گھر دے کھائیے تے پیر رکھے ہی ہڈو ایتھے تے پر پتہ اے کائی تو او تو کہہ دی تھی نو اپنی دی سمجھا تو تے اسرائیل بڑی کھلوتی ہو گئی اے کہن واسطے تے اس اندال سنو جی میں سس جی میں سس نو ماں بننا چاہیدا اینے نو نو بھی تھی بننا چاہیدا وہ بھی اس گھر نو گھر سمجھے پچھلا ہن جڑا پیتا بوائی اے اے او اے دی فیملی نہیں اے دی فیملی او اے دی اس گھر دے جے آ گئی ہے ہن اے دا اے ٹبور اے دا خاندان اے اے اس ایتھے رہنا ہے
بازے انہاں تے تے گھر ہکے بالے جو میں ندنے تے لترو لتری ہوندی ہے اوئے اوئے نزدیک پے کے صدا خواری گھر نہ پوے کرما ماری جد ویکھو جندری ماری یوں ہی ساری عمر گزاری اللہ اکبر کچھ یہ بھی ہوندا ہے نا بھئی یہ صاحب رے مول مطلب میرے گھر والے دو ہی پڑھنا ہے او چھوڑ دی اون جو دا پتہ پیتا پانی ہویا مطلب سی مول کے کرے سی کہ دو بار جن کو لکا تے چار کرو سی کہ دے ہتھ تے تے نہیں ہوندا اب ایک دو کو لکا تو کھلو کے روٹیاں تے بھاجیاں دے لیندیاں سوانی تے کپ پانی سارے جہان تے کوئی تھاش مرے کا تے مول کہے دی گل دسنی تے اپنا ہاں بڑی ادھا نہ کوئی دسے مطلب اے ایک پاس وال ڈونگا بھائی ادھا ضرور دسنا حضرت زکریا علیہ السلام نو تمیز کوئی نہ آندے حضرت ابراہیم علیہ السلام کیڑا تمیز گل نے لٹکایا جی اسماعیل علیہ السلام پیدا ہویا شرک دے لے کے ویدی کی یہ زنانیاں یہ عورت جس لیے او دا جیون حرام کرے سن او کوئی پٹھا راہ استعمال کرے سی اللہ اللہ دا تو صبر کر صبر کر ڈٹ کے رہ میرے نال لگا رہ تیری جھولیاں میں پر میرے کو ہٹیا نہ پیا مایوس نہ ہوئے جاتے وانج کا رب دی چوکھٹ دے تے صبر کر کے ڈٹ جا اپنے اپ نو کنٹرول رکھ تو میرا ہوں میں تیرا ہوں سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر ہاں جی کتھے آئی گل گل کتھے آئی ہے تے وچوں آ گئی آئی نا داؤد علیہ السلام میرے میں غزوہ بدر نہیں سنائی بیٹھا ہوں حالی کا اوپر علیہ السلام کو بتایا یہ سنتا رہے سبحان اللہ اللہ کے پیغمبر نے سبحان صبر صبر جٹنا اجا تو نہ کو ساری گلاں کرنی ہیں پہلے تو روزے تے پکا کر لئیے سبحان اللہ فرمایا لَكْتُبْ لَبُنَّ فِي أَمْوَالِكُمْ وَأَنفُسِكُمْ اللہ کا ستن ضرور ازمانا ہے تو اڈے مالا دے اندر بھی تے تاڈیاں جانا دے اندر بھی انہیں نہ سمجھے انہیں جنت وڑ بھی فائے افاسب تم مرتا تو خود الجنتا ولما آیاتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول فٹ کریا کریے نا کھلوتے رسو پیراں تے کھلوتے رسو نا اللہ دے حکماں کوئی آوے سخت تے باویں نرم حکم منے توں اپنے تے کنٹرول کرے توں روزے رکھسوں زکات وی دے توں چلو وہ گل کرے نا اج تو 3 بجے پڑھی نا میں جے سبحان اللہ آجی لَتُبْلَوُنَّ فِي أَمْوَالِكُمْ وَأَنفُسِكُمْ اللہ کہے تو سن جنت نو کے سمجھ لے آئے انجے وڑ بھی تھا
ولما ياتيكم مثل الذين خلوا من قبلكم حالانکہ تو تو پچھلے مومن دے جتنی مصیبت آیا آن تاڈے اوتے اج توڑی اتنی آیا وی نہیں مطلب تیار ہو جاؤ چوری کھاون والے مجنوں نہیں اللہ نو مجاہد جائیدن اپنے آپ تے کنٹرول رکھن والے ایک نفس نال جہاد ہوندا ہے نا پہلو ڈٹ نال تے یاد کر تیرے کول اپنا ڈٹ نہیں ڈکیندا پیا تو میدان وچ کتے کھلو سکنا جنان دریا دا پانی گیر گنے آئی میدان وچ کھلو سکے بولو تے پہلو ڈٹ نال جہاد کر اس کوچ نال اے جڑا پرندہ نہیں مصیبت اچھا جی ام حسبتم من تدخل الجنة جا پچھلے آلا حال تڑے اتے بھی آیا اللہ انہاں نال کے ہو رہا اللہ فرمان دے مستہم البعثا بیماریاں دے وچ پھسدے رہے مگر دل اتھائی قابو رکھے ایمان نو ہلن اے اصل صبر ہے ایمان نو نہیں ہلن دیتا اچھا حتا کہ آئے اللہ دے رسول دی خدمت دے اندر آندے آن مومن تے آن کے آتے آن حضرت اسا جیویں اللہ کے انہیں کیتا جیویں اللہ نے آڈر نازل کیتا سا انہیں فرما برداریاں کی دیا جڑا کچھ بھی ہوتا پیا ہے صبر نال بھی پھیندے پیا ہے نہیں پھیندے بھی رسائے مگر اللہ کو لو پوچھو آ متا پورا ہو ونجے ہن امداد آئی کے آئی آزمائش تب جسلے ہوندی تو آزمائش ہوندی تے بندہ اپنے آپ تے قابو رکھ کے گزار گیا ہن آئی امداد صرف اللہ ظاہر کرن ہوندا ہے پکا کیڑا ہے تے کچا کیڑا ہے رمضان وچ بڑا پتہ لگدا رمضان وچ بہت جلدی پتہ لگدا کچے دا چلو مزید بیجتی نہیں سکتے رہے سمجھتا تو تھا آپ ہی گئے ہو سکتا ہے سبحان اللہ اچھا جی فرمایا کہتا ہے نا روزہ رکھنا اللہ نے نبی صلی اللہ علیہ وسلم فرمایا من فطر صائما جس نے کسی روزے دار دا روزہ کھلوایا فلہو مثل اجرہی غیر ان ینقص من اجر الصائم اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرمایا کھلاون والے نو وی اتنا ثواب ہے جتنا رکھن والے نو ہے نہ او دے ثواب جو کم ہوسی تے نہ او دے جو کم سبحان اللہ
پکا جڑا بندہ بڈھا پیر فردوت یا ایسا مستقل بیماری والا یہ امید ہی نہیں کہ میں کدا ہی روزے رکھ سکسا او پھر فدیہ دے وے ہر روزے دے بدلے دو سیر گندم دے وے او فدیہ دے وے کہ جڑا ایسا بیمار ہے جن امید ہے کہ میں ٹھیک ہوئی سا او گندا رہے کہ او گنتی دے مطابق روزے دی قضا دے دے وے البتہ جڑا خود روزہ دار ہے او وی کہے روزے دار دا روزہ کھلا سکدا ہے انتظار اس وجہ وہ یار کو افطاری تے سڈے آ بعضے بندے تے پوسٹر چڑھے دے کہ میں نے افطاری تے نہ سڈیا این تے میری فرینڈ ریکویسٹ ختم یہ چنگے دوست ہو بھائی تساں افطاری تے نہیں سڈے دے اللہ اکبر ویسے چلو وہ تو مذاق ہو گیا افطاری تے سڈن نال ثواب ہی ہوندا ہے تے دوستی نو وی مضبوطی ملدی ہے اچھا تے کوشش کیتی کرو کہ جڑے خود بندے پیسے والے انہاں نو نہ سڈیا کرو افطاری تے غریب تے مسکین تے یتیم تے مسافراں لوکاں محتاجاں دی افطاریاں کرائیاں کرو سبحان اللہ بولو بولو سبحان اللہ اپنے جہیاں نو وڈیرے لوگ پیسے والے سڈ کے نمود نمائش تے ریاکاری نہ کیتی کرو اونوں سڈ کے روزہ کھلواؤ جے تے کولو روزہ کھولن دا پورا سامان کو روزہ رکھ کے پتہ نہیں چیتا نہ رہا یا خدا جانے کی مسئلہ بنیا کہ وہ بیوی نال جمع کر بیٹھے بیوی تے ٹوٹ گیا اپنے ٹوٹ گیا بیوی تے تاں کفارہ نہیں آندا قصور تاں آندا ہوں کفارا کو اس کا قضائی دیونی ہے کفارا گھر والے دیونا ہوں رسول اللہ کو آ گئے صلی اللہ علیہ وسلم جن جی ہلاک تو میں مر گیا کی ہو جائی میں بقا تو علم رہتی و انا صائم میں روزہ رکھے ہویا ہی تے وقت کام ہو گیا آپ نے فرمایا واتینی جو دو مہینے دے لگتار روزے رکھ اس آگے جی ایک مہینے دا اے مطلب ہے حال ہے دو جڑے وقت 60 مسکینا نو کھانا کھواب تا کہ میں تے عام مسکینا میں کتھوں 60 مسکینا نو کھانے کھواواں آپ نے فرمایا کو غلام ہے اے آزاد کر مومن کوئی غلام کیونکہ غلامی مٹانا چاہندے ہیں اللہ دے رسول فرمایا کوئی غلام ہے تو یعنی جی کتھے میرے کول کتھوں آیا وہ تیرے تھے یہ حال لان تھا ہے وہ تھون ہٹے کر یہ تیرے کو تو کوئی بھی نہیں یہ دامی وہ بہ گیا اٹھائیں ایک نوجوان آیا ایک چنگی بڑی ٹوکری جڑی ہے چاہیے ہوئی پینڈ دی کھجور آن دی سر تے رکھی ہوئی نمی نمی لتھی پینڈ تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جڑا حدیعہ ہوندائی توفہ گفت او دوچو آپ ہی کھا لیں دے ہیں صدقہ آپ نہ کھا دے ہو بری بند او سا کہ جی یہ حدیعہ ہے میرے ابے اور انہیں آکے ابھی کھجور دا پھال لے ساڑے باغ دا پہ اتارے ہے تو یہ اللہ دے رسول کے خدمت دے یا کوئی تو صحیح آدھے تھا کوئی رکھی کر کوئی ٹوکری شکری دے تھوڑی کر کوئی آدھے نہیں کرتا ہم نہیں کریں دن بہت ساری آپ تھا تو وہیں دے ہو مطلب ہے یکہ ہیں آپ نے مذہبی عالم نے دمی ہوئے تو ثواب ہو سکتے گناہ نہیں ہوتا مشکل ہو گئے گے تانوں دیونیاں پویں ایک دم دے بدلے 40 بکریاں تانوں مات آ ونی اللہ اکبر رسول صلی اللہ علیہ وسلم فرمایا شاہ کہ ہدیہ ہے نا جڑے جی ہے اے تحفہ تہاڈے وقت اپ نے فرمایا این الحالت ہو جڑا پیا تھا میں مر گیا تے میں روزے نال جیما تو کتے او بیٹھا اٹھائی تھلے بھی جا پریشان ہو کے حزن انا یا رسول اللہ میں اٹھائی بیٹھا میں گیا تھا کوئی نہیں کیونکہ وقت میں پیچھے کے بھائی کرنا آپ نے فرمایا اور اے ٹوکری چاون کھجور دی تے وچ تقسیم کر غریبا تے تیرا کفارہ ادا ہو گئی سبحان اللہ او سا کہ جی اے مڑ میں اپنے نالوں تے زیادہ غریبا نو ہی منڈنا ہے نا کیونکہ منڈن والا جڑا متصدق ہوندا ہے او زیادہ پیسے والا ہوئے تے لون والا او دے نالوں ہینا ہوئے انہاں کہ ہاں تو آپ تیرے نالوں زیادہ جڑے غریب ہیں انہاں نو وچ کہنے لگا واللہ ما بین لا بتایا افکر منی یا رسول اللہ کہہ کر پوچھ لو میرے نالوں زیادہ غریب ہے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمایا اچھا وقت آپ نے ہم اہلا کا اپنے بالا کو کھلا جا تیرا کفارہ ادا سبحان اللہ اچھا خیر دی
کتے آئی گل سبحان اللہ فرشتے لتبلغن في اموالكم وانفسكم ازمائے جاؤ گے اپنے مالا دے اندر زکات دے دے ہو نا کتنا ہی سو دا زکات 40 اتنی پبلک کیوں صرف دو بندے دین دے ہو زکات جڑا دین تو میں تو پتہ ہوندا کتنا ہی سا 40 سونا چاندی کتنے تولے 7.5 تولے 52 تولے چاندی تے جے کنک شنک ہوے کوئی چاول ہوے کوئی زمین ما اخرجنا لکم من الارض زمین وچ جڑی اللہ پیداوار دے وے او دا کتنا ہی سوندا ہے برانی ہوے تے ولدا ما ہوندا ہے تے جے تھل وچ بارش تے ہوندی ہے او دا 10 ایسا اصل عشر دا مانا 10 ایسا اصل عشر بھی مانا 10 ایسا ہوندا ہے اے تے تواڈے خرچے دی وجہ تو ادھا ہو گیا نصف العشر یعنی 20 ایسا کیوں تسا ادھا ہی نہیں دیندے کیونکہ اس ویلی کنک ساری ویچنی ہے نا جی تے انہاں میں ماڈل دا ٹریکٹر لانا ہے 480 جڑا روسی ٹریکٹر ہے او لینا ہے کہن ہوے ہوندا نا وگا ہور رقبے دے نال ملا کے انسان کہندا ہوندا کہ میں کوٹھی اپنی بنا لئی سن کوئی نویں ماڈل دی کار لے لئی سن جیڑا رب دا حصہ کھاتی او اپنے سارے مال نو خنزیر نالو زیادہ پلیت بنا دیندا ہے او نجس تے حرام بن ویندا ہے مال تو اللہ دی جوانی وی ڈاک لئی دینا پچھلے سارے مال نو پلیت تے حرام بنا حرام کھاون والے دی عبادت قبول دعاواں قبول بڑا دیو اللہ کیوں نہیں سندا او سندا ہے لیکن ہٹا کے ساڈے بتھاڑ تے مار دیندا ہے جڑے حرام کھاون والا منہ ہوئے اے دی دعا اللہ قبول کبھی بھی نہیں کبھی لا تبلغن فی اموالکم وانفسکم ولا تسمعن من الذين اوتوا الكتاب من قبلكم ومن الذين اشركوا اذى كثيرا ان تصبروا وتتقوا فان ذلك من عزم الامور اللہ فرماتا ہے سنتے رہے آئے سنتے رہے آئے مگر خبرہ آنا ونے آئے اگر تسا اس لے نال رہے آئے اگر ڈٹ کے رہے آئے اگر میرے کلو ڈر دے رہ گیا ہے فإن ذلك من عزم الأمور بڑے اچے کما وچوں بدماشاں دی بدماشی تے انہاں دی بکواس سن کے بھی حوصلہ کر وینا صبر کر لینا الزام لگے ہوئے بھی پچا وجنے ٹھنڈا سینہ رکھیا ہے ٹھنڈا دماغ رکھیا ہے کھلا سینہ رکھیا ہے بڑیاں گلاں ہونی ہیں مشرکین بھی تانے دے سے اور مولوی اہل کتاب والے اے بھی تانے تانے دیون تو کمینا نہیں آون دیونی سارے رل جان گے تھوڑے خلاف بکواس کرن گے میں تانوں پہلے پیانا اگر تھوک گئے اپنے موقف دے اوتے اگر تو سچم گئے ایمان کے دلیل دے نال انہاں دے کول دلیلاں کھلی اوڑیاں انہاں دے کول گلاں اوڑیاں انہاں دے کول غالب گلو چوڑا انہاں دے کول زبانی بکواس تے بے حیائی اوڑی کرے کرن دے آئے کرن دے آئے مگر اپنی دلیل کولو ایک انچ وی پاسے نہ وے آئے صبر کرے آئے
گالی نال کوئی کسی دا کچھ بگاڑ سکدا نہیں تم تا تے بدنامی نال کسی دا ترا چلے ہوے ہاں تا صدیق تے وی تو مت لگی آئی عثمان تے وی تو مت لگی آئی عمر تے وی تو مت لگی آئی اے اپنی خلافت دے وچ جی اپنے سکیاں نو نواز رہن کوئی کوئی تو مت لیندا اے کوئی کوئی گل مگر اللہ فرماندا ہے میرے نبی تے وی تو متاں لائیاں لوکاں نے اے جی پیو دادے دا دشمن ہے جی وٹی تو متی آئی کے نہیں اے پیو دادے دا دشمنے حتیٰ کہ میرے نبی دے گھرانے تک بھی منافقہ نے تم تا دے بدنامیاں لائیاں لائیاں کے نہیں لائیاں انہاں دا کچھ بگڑے ہیں کیوں کہ وہ صبر تے تقوی والے لوگ آئے جیڑے صبر تے تقوی دکھتے جام ونجن اللہ فرماندا ہے او دی میں ذلت کدی ہون دیتا ہے آخر دعوانا الحمدللہ رب العالمین